اسلام علیکم جی, آج اس ٹور نے سنگیو جبری دا نوری واٹر فال, تے ماشاءاللہ بڑا پیارا رستہ, تے بڑے پیاری جگہ, انشاءاللہ وزٹ کرانے دا سنگا. ماشاءاللہ بڑی پیاری جگہ جی, قدرتی چشمے وغیرہ جڑے ہیں کافی, تو تسان جڑا وزٹ کر سکتے ہو لورا چوک, تو سامنے کو جبریلی سائڈ سے ٹیلان گراں, اس کا ٹیلانی ٹن بھی آتے نوری ٹن, تو اصل لوگوں نے سنا رہا شو نوری واٹر فال.